وہ کیا فائدہ وہ تیرے گھر وچ مشروباں دیاں لینا لگیاں پیاں نے تے غریب بھوکے پہ مردے نے اس واسطے رمضان دے آن تو پہلا بندے لب لاؤ اور لب کیوں نہ دے گھراں دے اندر راشن پہنچا دیو اللہ اکبر اللہ اے کمڑیا زبان چو دعاواں نہیں دل وچوں دعاواں نکلن گیاں انج دیاں دا بھلا کرے گا انہاں دا پیڑ تینوں دعاواں دے گا انہاں دا دل تینوں دعاواں دے گا اپنے گھر دا نہ سوچ غریباں دا سوچ ماڑیاں دا سوچ میں اپنیاں بہناں کے گزارش کراں گا میری ماؤ بہنوں شہری دے ٹائم کوئی ایک کدی ڈش گھٹ بھی بن جاتے کوئی گل نہیں بلکہ میریو بہنوں انج کریا کرانا ڈشاں بنا کے تے کو پوری ڈش پکی پکائی چک کے غریب دے گھر کھلا دیا کر کسے ماڑے دے گھر کھلا دیا کر کسے مسکین دے گھر دے دیا کر اللہ اکبر اللہ میں قربان جاواں اس وقت رمضان المبارک دے اندر سب تو پہلا کام میں کرنا ہے لب لب بندے غریب مسکین جنہاں دے گھراں دے اندر راشن پہنچانا ہے تے لبیا دے بندے چن کے کوئی انج دے نہ ہوڑ جڑے تیرے صدقے دے پیسے تے شراباں پیڑ کوئی انج دے بغیرت نہ ہوڑ جڑے تیرے سامنے غریب غریب کر کے لے جان تے بعد اندر چرس دے سوٹے لان انج دے کماش دیاں کولوں بچنا ہے انج دے گندیاں کولوں بچنا ہے انہاں نوں دینا ہے جڑے افطاری کر کے سجدے چ ڈگ کے تیرے واسطے رب اگے دعا کرن والے انہاں نوں دین دا کی فائدہ جنہاں کھا کے ڈکار مارنے نے اور شراباں پینیاں نے انہاں نوں دین دا کوئی فائدہ اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقت جنوں رب توفیق دے وے وہی کر دے اللہ دی زمین تے بڑے بڑے بندے پینے وہ بھی پینے جنہ دیاں دولتاں 600 ارب نے لیکن غریباں نوں کوئی فائدہ نہیں کیا فائدہ تیریاں 600 ارب دولتاں دا کی کرنا ہے انہاں دولتاں جاتے تیریاں دولتاں اے اللہ دیا بندیا تو بڑے اکاؤنٹ اپنے کھولے کوئی انجدہ اکاؤنٹ بنا جا دنیا تو ٹور جا میں پچھو ثواب تے نہیں ملدا رہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اس واسطے اللہ کلو مولت بھی منگو کہ رمضان تک اللہ زندہ رکھے تے اپنی دولتاں دے وچوں غریباں مسکیناں دا خیال کرو نا اللہ اکبر اللہ میں اگلے دن پردہ پیاسا جڑی سام سنگھ کمپنی ہے نا ایدہ جڑا جناب ڈائریکٹر مالک دا اللہ اکبر اللہ سام سنگھ کوریا دا لفظ ہے اور کورین زبان اندر سام سنگھ تیناں ستاریاں نو کہندے نے تین ستارے آسمان تے جڑے چڑھ دے نے نا رات دے وقت انہاں تیناں ستارے نو سام سنگھ بولیا جاندا ہے انہاں تے جناب نے کمپنی بنائی بڑا پیسہ کمایا بڑا کمایا 6 سال بندہ ریا قومے دے اندر 6 سال تک قومے دے اندر ریا کھانی کھولیاں حضرات دی وقارو دے بیٹے نے بڑے پیسے لائے ڈاکٹران دے کول بڑیاں دولتاں لگائیاں بڑے پیسے 6 سال اندر خرج کیتے حضرات دی وقار 6 سال تک انہیں پیسہ پانی دی طرح بہایا لیکن باپ نے اکھاں نہیں کھولیاں قومے بچ ریا اور 6 سالہ تو بعد پچھلے سال مر گیا تے نالے پتر روندا ہے تے نالے کہندا ہے کاش مینوں پتہ وے کہ ساواں کتھوں لبدیاں نے میں اپنے ابے واسطے ساواں بھی لے کے آ جاواں حضرات دی وقار کوئی نہیں لبدیاں ساواں تاں بددیاں نے جے غریب دیاں ہاواں تو بچ جاویں میرے نبی نے فرمایا ہے جدوں بندہ صلہ رحمی کردا ہے تے اللہ بندے دیاں ساواں بدا چھڑدا ہے اپنے غریب بھرا نوں رو دے رکھا اپنی غریب بہن نو رو دے رکھا اپنے غریب بہن دے جناب جُتی تے کپڑے لے کر کے پہنچا حضرات